ہن میری لسٹ دے اگلے شاعر، میرا دل آہدا ہے کہ آ کے بھرویں حاضری لویسن۔ میں گزارش کرساں جناب علی رضا نازش صاحب نوں کہ آ کے مکان دی حاضری پیش کرن۔ جناب علی رضا نازش صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ حاضرین، ناظرین، سامعین، شاکین اور استاد الشعراء بندہ ناچیز علی رضا نازش دی طرفوں محبتاں بھریا سلام، السلام علیکم۔ سٹیج توں بھائی جعفر انجم، بھائی افضل نواز، اپنے استاد محترم توں اجازت لیندے ہویاں، استاد جی اجازت ہے۔ طیب صاحب دا اک شعر توں شروع کرنے آں کہ تیرے سانگیوں ڈھے جگراتے وچ مسیں سال دے وچ وچ رچے آں۔ تیرے سانگیوں ڈھے جگراتے وچ مسیں سال دے وچ وچ رچے آں۔ تساں جیندیاں جیاں نوں نہ بھائی نہ پچے آں، پر آپ نوں پچے آں۔ بہت مہربانی۔ اور اساں ودکاں وانگ جہان دے منہ مسیں طیب چتھیونوں بچے آں۔ اج انہاں دے نال نروار کراں، سانوں کہیں نہیں آکھنا سچے آں۔ بہت مہربانی۔ حافظ نعمان، اتھے ہر بندہ آپ نوں پرچاون آیا بیٹھا ہے۔ ہاں۔ کوئی کہیں دا تے کوئی کہیں دا ہے، اتھے کجھ انسان کریندا۔ جٹ اے جا تے، پل او جا تے، بنا پر انسان پرندہ۔ اور کوئی مالک ستھریاں نیتاں دا، کوئی ہے انسان درندہ، کوئی جیندا نازش موئے ورگا، کوئی مر کے وی رہندا ہے زندہ۔ بہت مہربانی سائیں، تہاڈی توجہ دی ضرورت ہے سائیں۔ میں کوشش کیتی ہے انشاءاللہ جی کہ اج بحراں ونگاں بھن سٹیاں۔ صفدر سائیں صاحب، اج بحراں ونگاں بھن سٹیاں، اج دوہڑے سنگلی ماری ہے۔ بہت مہربانی، بہت مہربانی سائیں۔ بس جی، میرا مشاعرہ انشاءاللہ پورا ہو گیا۔ تہاڈی توجہ دی ضرورت ہے انشاءاللہ۔ میرے دل وچ اس واسطے جتنا اک پیار ہے، میں اپنی شاعری دے وچ ظاہر کرساں کہ اج بحراں ونگاں بھن سٹیاں، اج دوہڑے سنگلی ماری ہے۔ گیتاں دی اکھ وچ اتھرو ہن، پائی غزلاں سر وچ مٹی ہے۔ اور قطعیاں نوں ہڈکی لگ گئی ہے، بولی نوں دندن پے گئے ہن۔ بہت مہربانی۔ قطعیاں نوں ہڈکی لگ گئی ہے، بولی نوں دندن پے گئے ہن۔ ماہیا مظلوم دسیندا ہے، غش پمدے پئے ہن نظماں نوں۔ ماہیا مظلوم دسیندا ہے، غش پمدے پئے ہن نظماں نوں۔ ماں بولی رو کے آہدی اے پنجاب دے سخن نوازاں نوں، ایا رب کولوں منوا دیوو، مینوں میرا طیب ہٹا دیوو۔ بہت مہربانی سائیں، بہت مہربانی۔ اعلیٰ ظرفی جناب۔ اللہ پاک سلامت رکھے جی، انشاءاللہ۔ مہربانی، مہربانی۔ بھائی جعفر انجم، تہاڈی دعاواں دا صدقہ کہ اج بحراں ونگاں بھن سٹیاں، اج دوہڑے سنگلی ماری ہے۔ گیتاں دی اکھ وچ اتھرو ہن، پائی غزلاں سر وچ مٹی ہے۔ اور قطعیاں نوں ہڈکی لگ گئی ہے، بولی نوں دندن پے گئے ہن۔ ماہیا مظلوم دسیندا ہے، غش پمدے پئے ہن نظماں نوں۔ ماں بولی رو کے آہدی اے پنجاب دے سخن نوازاں نوں، ایا رب کولوں منوا دیوو، مینوں میرا طیب ہٹا دیوو۔ سائیں، توجہ دی ضرورت ہے کہ میں پیر فرید دی مٹھی آں، ماں بولی رو کے آہدی اے، میں پیر فرید دی مٹھی آں، سائیں باہو سلطان دی کٹھی آں۔ مینوں وارث شاہ وی چھوڑ گیا اے، میتھوں بلھا مکھڑا موڑ گیا اے۔ سٹ محمد بخش نے لا چھوڑی، سائیں گرو نانک ساجھ مکا چھوڑی۔ چیتے شاہ حسین دے چٹ کیتن، ڈوگھے مہر علی بہوں پھٹ کیتن۔ ہتھ بنھ کے عرض کریندی آں، ایہہ سارے پیر سریندی آں۔ ہو کر سکدے کروا دیوو، مینوں میرا عیب ہٹا۔ بہت مہربانی راجی صاحب، بہت مہربانی، اللہ سلامت رکھے۔ سائیں، میں اپنے دل توں مڑ پڑھنا چاہنا کہ میں پیر فرید دی۔ میرا پتر حق ای انجے اجے، ہن فقیراں دی منت نال وی نہیں ہٹدا تے ساڈا اپنا مقدر۔ جناب اعلیٰ ظرفی راجی صاحب، مہر آفتاب صاحب، وائبریشن دا شکار ہے کہ میں پیر فرید دی مٹھی آں، سائیں باہو سلطان دی کٹھی آں۔ مینوں وارث شاہ وی چھوڑ گیا اے، میتھوں بلھا مکھڑا موڑ گیا اے۔ سٹ محمد بخش نے لا چھوڑی، گرو نانک ساجھ مکا چھوڑی۔ چیتے شاہ حسین نے چٹ کیتن، ڈوگھے مہر علی بہوں پھٹ کیتن۔ ہتھ بنھ کے عرض کریندی ہاں، ایہہ سارے پیر سریندی ہاں۔ ہو کر سکدے کروا دیوو، مینوں میرا عیب ہٹا دیوو۔ کہ راہ سائیں نوں ہاں توں لاہیا نہیں۔ خصوصی توجہ۔ راہ سائیں نوں ہاں توں لاہیا نہیں، یاسین جیہا کوئی آیا نہیں۔ راہ سائیں نوں ہاں توں لاہیا نہیں، یاسین جیہا کوئی آیا نہیں۔ شفقت دا گیت بھلایا نہیں، کہیں عابد بن دکھلایا نہیں۔ شفقت دا گیت بھلایا نہیں، شفقت دا گیت بھلایا نہیں، کہیں عابد بن دکھلایا نہیں۔ مینوں درد گرایا مار گیا، سٹ منہ پرنے ابرار گیا۔ مینوں درد گرایا مار گیا، سٹ منہ پرنے ابرار گیا۔ ہاں ساجھی پنج دریاواں دی، پئی مردی ہاں ساہ پا دیوو، مینوں میرا عیب ہٹا دیوو۔ ماں بولی رو کے آہدی اے، پنجاب دے سخن نوازاں نوں یا رب کولوں منوا دیوو، مینوں میرا عیب ہٹا دیوو۔ آخری بند، مہر غلام عباس مخفی صاحب، کہ سک آصف شاہ دی کھا گئی اے، نانگے دی موجھ مکا گئی اے۔ ماں بولی رو کے آہدی اے، سک آصف شاہ دی کھا گئی اے، نانگے دی موجھ مکا گئی اے۔ مینوں ساغر خاور بھلنا نہیں، کہیں دانش وانگوں ہلنا نہیں۔ معذور وی کر معذور گیا اے، ہو افضل قاضی دور گیا اے۔ ہن سہل لکھاری آونا نہیں، کہیں مہر ریاض سداونا نہیں۔ اور ہن سہل لکھاری آونا نہیں، کہیں مہر ریاض سداونا نہیں۔ ایہہ سنگ نکھڑے ملوا دیوو، مینوں میرا عیب ہٹا دیوو۔ ماں بولی رو کے آہدی اے، پنجاب دے سخن نوازاں نوں یا رب کولوں منوا دیوو، مینوں میرا عیب ہٹا دیوو۔